کہ حال دسیا ہے اصلاح معاشرہ دی اندر پہلی چیز ہے ساڑھے اندر بدکاری تے فحاشی عام ہو گئی ہے اے دا حال کی ہے اے دے کولوں بچیا کیویں جا سکدا ہے اللہ دا قرآن کہہ رہا ہے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم کل للمؤمنات یغضضن من ابصارہن یحفظنا فروجہن فرمایا مردانو چاہیے اپنی نظر تھلے رکھیا کرن اپنی نظراں جھکا کے رکھیا کرن صرف بیبیاں نو نہیں رب نے کیا اللہ نے مردانو بھی آکھیا ہے کل للمؤمنین یغضوا کسے بہو نو ویکھ لو کسے تیتیانی نو ویکھ لو کسے عورت نو ویکھ لو بندے نو چاہیے اپنی نظراں نو تھلے کر لوے کل للمؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ اپنی شرم گاما دی حفاظت کرے تے اگے اللہ عورتاں دے بارے کہہ رہے ہیں وَكُلِّ الْمُؤْمِنِينَ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ مومنو عورتوں تانوں چاہیے کسے مرد وال نظر غیر محرم وال پہ جائے اپنی نظراں نو تھلے کر لو مرداں نو بھی حکم دیتا ہے اللہ پاک نے عورتاں نو بھی حکم فرمایا ہے سب تو پہلی چیز جدو مرد عورت نو نہیں ویکھے گا عورت مرد نو نہیں ویکھے گی تے زنا نہیں ہوئے گا یہ پہلا حل جے اس برائی تو بچن دا دوسرے نمبر تے تینو چاہیے تیرے گھر دے اندر پردے دا ماحول ہونا چاہیے اے نہیں کہنا فلاں صاحب آگے جیڑا تیرا غیر محرم ہے تیری عورت دا جیڑا تیرے گھر دے اندر آ رہے ہیں عورت نو چاہیے او دے کولوں پردہ کرے عورت نو پردہ کرنا چاہیے آباسا وتولا ان جاءوا العاما ایک نبینا صحابی نبی پاک دے گھر دے اندر آیا تے صحابیات نے پردہ نہ کیتا نبی پاک فرماندے نے بیویو پردہ کر لو اللہ دے نبی جی اینو کڑا نظر آندا ہے آپ فرماندے نے اے نہیں ویکھدا تسی تے ویکھ دیاں ہو تانوں تے نظر آندا ہے بدکاری دی زنا دی فحاشی دا موڈے تھوں شروع ہوندا ہے جدوں ایک دوسرے نو ویکھیا جاندا ہے اللہ اکبر ساڈے معاشرے اندر یہ چیز عام ہو چکی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے تیرے جڑے غیر محرم نے انہاں دا پردہ تیرے تے لازمی بندا ہے تیرا پرا ہے او دے کولوں پردہ نہیں تیرا خامد ہے او دے کولوں پردہ نہیں تیرا باپ ہے او دے کولوں پردہ نہیں تیرا سسر ہے او دے کولوں پردہ نہیں اللہ اکبر تیرا ماموں ہے او دے کولوں پردہ نہیں نبی پاک نے کچھ لوگاں دی وضاحت فرمائی جنہاں کولوں پردہ نہیں بندا انہاں لوگاں کولوں تسی پردیاں کردیاں رہنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ دوسرے نمبر تے زنا تو بچن دا طریقہ ہے تیسرے نمبر دے نبی پاک سے ساڑھے معاشرے اندر ایک گل ہو گئی ہے ساڑھا سب تو بڑا مسئلہ ہے گناہ کیوں شروع ہوندہ ہے جدو اسی اپنی جوان بچیاں دے نکاح نہیں کر دے اصل کام ایتھوں شروع ہوندہ ہے پتر جوان ہو گیا ہے شادی نہیں کی تھی پوچھو نا کیوں نہیں کی تھی اخے جی یہ پیران تے نہیں ہجے کھڑوتا کہہ دیتے بولو پیران تے نہیں کھڑوتا آئے تک پاہمیں تینو کھڑون جوگا نہ چھڑے ہو او تینو کروں نکلن جوگا نہ چھڑے ہو تو ویکھ لو تے سال بعد ہی پیران تے کھڑو گیا سی اصل ساڑھے معاشرے نے کیڑی گل ہے لو جی ہجے کمان جوگا نہیں بنیا ہجے روٹی ٹکر کرن جوگا نہیں بنے یار کیڑی حدیث چ لکھیا ہے کہ پتر جوان پیران تے کھڑوے تے او دا ویاہ کرنا ہے پیران تے کھڑا ہوئے تے او دی شادی پھر کرو کیڑی قرآن دی آیت نبی دا فرمان ہے دسو اب میں دساں صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن دے شریف فرمان ایک بی بی آئی اللہ دے نبی جی میں تانوں اپنے آپ تے ہبا کر دیاں تواڈے لئی میرے نال شادی کر لو تے آپ علیہ السلام فرماندے نے لا حاجت کا لاکی مینو شادی دی ضرورت ہی کوئی نہیں مینو حاجت کوئی نہیں ہن ایک صحابی کول کھڑے اللہ دے نبی جی اے دے نال میری شادی کر چھڈو فرمایا کوئی شے ہے وے تیرے کولے کہندا کوئی شے نہیں
اچھا کوئی لوہے دا چھلا ہی لب لیا، فرمایا وہ بھی کوئی نہیں۔ اللہ دے نبی جی کوئی شے نہیں، فرمایا قرآن آندے ہی قضا و قضا فلاں فلاں صورت مینوں زبانی یاد ہے، فرمایا اینو یاد کرا دی، یہ تیرا حق مہر پورا ہو جائے گا۔ اللہ اکبر، کیا نبی پاک نے کیا سی کنہ کو مال ہے پھر تیرا بیاہ کریں گے؟ والدین نو جڑے لے کے بیٹھے نے اپنے پتراں نو، اینے پیسے سانو کلے گا پھر اینو شادی پرناواں گے؟ اللہ اکبر۔ معاشرے دی خرابی دا تیسرا سبب یہی ہے کہ اسی اپنے بچے بچی نو جوان ہون تو بعد او دا جلدی نکاح نہیں کر دیں۔ اگر ہو جائے تے تیسرا سبب یہی ہے کہ انسان گناہاں تو محفوظ ہو جاتا ہے، برائی تو محفوظ ہو جاتا ہے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ دے قرآن نے اے نہیں آکھیا زنا نہ کرو، فرمایا والا تقربوا الزنا، زنا دے قریب بھی نہیں جانا، زنا دے قریب بھی نہیں جانا، برائی دے قریب نہیں جانا۔ دس چک والیا چیچا وطنی والیا اردا گرد آن والیا، آج دے عنوان دا اصلاح معاشرہ دی پہلی گل پوری کتاب ہجے تک پئی ہے، جیدہ پہلا صفحہ ہی میں تانوں سنایا ہے، پہلا پوائنٹ ہی تواڈے سامنے رکھیا ہے، پہلا اصول ہی تواڈے سامنے بیان کیتا ہے، جیڑا ساڈے معاشرے دے اندر ہو رہا ہے او دا حل بھی دسیا ہے، ایک کیویں کرو گے تے معاشرے دا گند مک جائے گا۔ اللہ اکبر۔